اور ایہہ یاد رکھنا، میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ اپنی صفاں نوں، اپنے کندھیاں نوں جوڑ کے رکھیا کرو، اپنی ٹنگاں نوں جوڑ کے رکھیا کرو، ورنہ شیطان اس طرح تہاڈے اندر داخل ہو جائے گا جس طرح بکری دا بچہ اوہدے تھلے دودھ پین واسطے جاندا۔ میں تہانوں ایہہ کہہ رہیا، اک شیطان تاں اوہ ہن نا، اک شیطان دے چیلے ایتھے وی ہن۔ ہاں، ہر معاشرے چ ہن۔ اوہ تہاڈے اندر اسے طرح داخل ہو جان گے جس طرح بکری دا بچہ جناب اوہ تھلے دودھ پین واسطے لین جاندا نا، اوہ اسے طرح سازشاں، اوہ سارا کجھ چھان بین کر چکے ہن۔ عالم کفر بہت اچھے طریقے نال دیکھ چکیا کہ انہاں نوں کسے طریقے نال خریدیا جا سکے۔ انہاں نے سارے زور لا رہے ہن، انہاں کول کجھ نہیں بنیا، نہ انہاں کول انشاءاللہ کجھ بنے گا۔ ایہہ ہن انہاں کول ایہہ سازشاں کہ اوہ آ کے کہن گے، ایہہ فلاں بندہ اس طرح، ایہہ فلاں بندہ اس طرح، ایہہ تہانوں آپس چ لڑان گے اور تہاڈیاں صفاں دے اندر دراڑ پیدا کرن گے۔ تہانوں میرے بارے، مینوں شاہ صاحب دے بارے، شاہ صاحب نوں جناب انہاں دے بارے، انہاں نوں جناب فلاں دے بارے، حاجی صاحب دے بارے۔